الکافرین۔ واجب التکریم سامعین کرام، مہینہ سال دا سب تو عظیم اور مبارک دروازے تے دستک دے رہا، چند دن باقی ہے تے سال دا سب تو مبارک اور عظیم، نہ اس مہینے ورگیاں برکتاں تے نہ دے جسی شان رمضان المبارک۔ اس تو ہی دعا تے یا علامہ بارک لنا فی شعبان و بلغنا رمضان، اللہ جڑا مہینہ شعبان ہے یہ بھی ساڑی مبارک کر تے رمضان تک پہنچا دے، دکھا کے مار۔ بڑا وعدہ اللہ دے رسول علیہ السلام فرمایا کہ جڑا رمضان شریف دے روزے رکھے دے نفل پڑھے یہ دے اندر لیلۃ القدر نوں جاگے، انہاں چ ایک عمل دا، روزے دا وکھرا، رات دے قیام دا وکھرا، لیلۃ القدر دے قیام دا سب سے غفر لہ ما تقدم من او دے پچھلے سارے بخشے جاتے۔ بڑی وڈی گل ہے، رحمت دی بارش ہوندی ہے موسلا دھار جہدے گناہ دھوتے جاندے ہیں، بشرطے کسی اندر قابلیت ہوئے کچھ ترن دے لائق ہوئے، توبہ